ہن بے مثال اتنے ملدی نہیں مثال کل بھی نبی دے نالن ہن اج نبی دے نالے جے کوں بھی رب اکھیاں دتیاں جے کوں بھی رب اکھیاں دتیاں روزے دے وچ آن دیکھو شان دیکھو ملی ہے کیڑی شان دیکھو شان دیکھو ملی ہے کیڑی شان دیکھو یار میرے محبوب میں کوں یار میرے محبوب میں کوں سونے دا فرمان دیکھو شان دیکھو ملی ہے کیڑی شان دیکھو اعلیٰ جماعت سائیں دی جڑی گال کرے ساں وضاحت طلب آپو نہ کرے ساں اچھی آواز نہ اعلیٰ جماعت سائیں دی قرآن ہے دسے دا جنہ دے گھوڑیاں دے قسمہ خدا ہے چیندہ جے کر رب توفیق چڑے بے جے کر رب آمینہ جے کر رب توفیق چڑے بے پڑھ کریں قرآن دیکھو شان دیکھو ملی ہے کیڑی شان دیکھو ایمان افروز ایک شیر مدنی دا ہر صحابی ایمان جنتی ہے انات شکرے جو سمجھو اولانتی ہے آل اصحاب نو بھونکے جیڑا اس نو بس بیمان دیکھو شان دیکھو ملی ہے کیڑی شان دیکھو مقتے دا شیر آخری شیر زندگی ہو سی طبق ملاقات تھی اچھی آواز نہ مدنی دے بعد سادہ مدنی دے بعد سادہ رہبر ہے ہر صحابی انہا دے رات فرحت ملتی ہے کامیابی حدیث شریف پیش کی تھی منجھے مدنی دے بعد سادہ رہبر ہے ہر صحابی انہا دے رات فرحت توجہ انہا دے رات فرحت ملتی ہے کامیابی اصحابی کن علماء بیٹھے اصحابی کن نجوم دا سینے کیتا ہے فرمان دیکھو شان دیکھو ملی ہے کیڑی شان دیکھو یار میرے محبوب میں کوں سونے دا فرمان دیکھو شان دیکھو ملی ہے کیڑی شان